اور ایک کلام سرکار کی آمد اور اس کے بعد انشاءاللہ مولا علی کی منقبت، جس کو اس میں آپ نے ہاتھ بلند کر کے کہنا ہے حق کے، کیا کہنا ہے؟ جس کو سرکار کی آمد کی جتنی خوشی ہے اتنی بلند آواز سے ہاتھ بلند کر کے کیا کہنا ہے؟ حق کے۔ وادی وادی بستی بستی دیوانوں کا نعرہ، حق کے۔ وادی وادی بستی بستی دیوانوں کا نعرہ، وادی وادی بستی بستی دیوانوں کا نعرہ، وادی وادی بستی بستی دیوانوں کا نعرہ۔ حق سونا آیا کہ سجے گہرے گلیاں بازار، سونا آیا کہ سجے گہرے گلیاں بازار، سونا آیا آیا آیا، سونا آیا آیا آیا، سونا آیا نیسیوں، سونا آیا او ویکھو ماہی آیا کہ سجے گہرے گلیاں بازار، سونا آیا او محبوب دا میلہ اے، او محبوب دا میلہ اے، محفل نوں سجائی رکھنا او دے آن دا ویلا اے۔ سونا آیا کہ سجے گہرے گلیاں بازار، سونا آیا کہ سجے گہرے گلیاں بازار، سونا آیا آیا آیا، سونا آیا آیا آیا، سونا آیا نیسیوں، سونا آیا او بدل رحمتاں دے چھائے ہوئے نے، او بدل رحمتاں دے چھائے ہوئے نے، انج پیا لگدا اے جنوں آقا آئے ہوئے نے۔ سونا آیا کہ سجے گہرے گلیاں بازار، سونا آیا کہ سجے گہرے گلیاں بازار، سونا آیا کہ سجے گہرے گلیاں بازار، سونا آیا کہ سجے گلیاں بازار، سونا آیا او کوئی گٹک کھجور دیے، کوئی گٹک کھجور دیے، لوکی چڑھدا چن ویندے سانو تاک حضور دیے۔ سونا آیا کہ سجے گہرے گلیاں بازار، سونا آیا کہ سجے گہرے گلیاں بازار، سونا آیا آیا آیا، سونا آیا آیا آیا، سونا آیا نیسیوں، سونا آیا او ویکھو ماہی آیا کہ سجے گہرے گلیاں بازار، سونا آیا او کوئی زلفاں چھلے ہو چھلے، کوئی زلفاں چھلے ہو چھلے، سارا جگ سونا اے میرے آقا تو تلے تلے۔ سونا آیا کہ سجے گہرے گلیاں بازار، سونا آیا کہ سجے گہرے گلیاں بازار، سونا آیا کہ سجے گہرے گلیاں بازار، سونا آیا کوئی گٹکا کھجور دیا، کوئی گٹکا کھجور دیا، عرش نے چومیاں نے چاروں تلیاں حضور دیا۔ سونا آیا کہ سجے گہرے گلیاں بازار، سونا آیا کہ سجے گہرے گلیاں بازار، سونا آیا کہ سجے گہرے گلیاں بازار، سونا آیا جتنا جگ پروان آئے، جتنا جگ پروان آئے، زہرا دا بابا حسنین کا نعرہ آئے۔ سونا آیا کہ سجے گہرے گلیاں بازار، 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 سونا آیا وادی وادی بستی بستی دیوانوں کا نعرہ۔